اس جملے تے بھی سبحان اللہ نہیں جی آخی تہاڈا بھی اللہ ہی حافظ ہے ایسی تے جنہ بھی فخر کریے اپنے نبی تے انہاں ہی کام ہے پچھلے دنوں انڈیا دا ایک بندہ جی انڈیا دا ایک بندہ چلا گیا جی وہ جناب چند تے چلا گیا مینوں ایک بندہ علامہ صاحب پتہ لگا میں کہا کی ہویا ہے انڈیا دا بندہ چند تے گیا تے میں کہا پھر اسی کیڑی گل ہے اسی اس نبی دے غلام ہیں جنہیں چند دے دو ٹکڑے کیتے تے چند نوں قدماں تے لے ایویں مسخر ہوئی جا رہے انسان جا رہا ہے تھوڑا جا شیری ذوق چیک کریں گے پھر اگے جا انسان جا رہا ہے خود چلے کے چاند پر انسان جا رہا ہے خود چلی کے چاند پر انسان جا رہا ہے اسی کس نبی دے غلام میں دسنا چاہتا انسان جا رہا ہے خود چلے کے چاند پر انسان جا رہا ہے خود چلے کے چاند پر میرے نبی نے چاند کو در پہ بلا لیا میرے نبی نے چاند کو در پہ بلا میرے آقا کریم دے چچا جان حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ چ عرض کر دینے آقا کریم مینوں جڑے تواڈے معجزات تے کمالات نے سارے نے متاثر کیتا ہے لیکن میں سب تو زیادہ جس چیز تو متاثر ہویا ہاں او اے سی جدوں تسی بچپن وچ لیٹے ہوندے سو آسماناں دا چن تانوں لوریاں دے کے سلاندا سی جدھر جدھر تواڈی انگلی حرکت کردی سی ادھر ادھر چن حرکت کردا سی تے میرے نبی علیہ السلام نے فرمایا چچا جی بس اینی بات تو تسی متاثر ہو گئے ہو فرمایا میں تے اس آواز نو بھی سندا ساں جدوں میں اپنی والدہ محترمہ دے شکمے اطہر وچ ساں اے چن جدوں جا کے رب دے عرش تے سجدہ کردا سی اے دے سجدہ کرن دی وجہ نال جڑی آواز پیدا ہوندی سی اے دے ٹکران دی وجہ نال عرش تے ٹکران دی وجہ نال جڑی آواز نکلدی سی میں جدوں اپنی ماں دے شکمے اطہر وچ ساں میں اس آواز نو بھی سندا ساں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں کیا ہی چلتا تھا اشاروں پہ کھلونا نور کا میرے نبی نے چاند کو در پہ بلا لیا حضرت عیسیٰ علیہ السلام نے جڑا خطاب کیتا سی اپنی امت نو آپ نے اپنے غلاماں تے اپنے امتیاں نو اپنے حواریاں نو جڑی گل ساڈے آقا کریم دی جڑی سب تو نمایاں نشانی دسی سی او اے سی اج بھی وہ عبارت انجیل برناباس کے اندر موجود ہے کتاب انگلش دی الحمدللہ میری لائبریری کے اندر موجود ہے جناب عیسیٰ علیہ السلام نے جو خطاب فرمایا سی اپنے امتیاں نو انجیل برناباس باب نمبر 72 اج بھی جناب ساڈے آقا دے اوصاف تے کمالات تے معجزات اس کتاب وچ چمکا مار دینے پہ حالانکہ کتاباں بدل گئیاں زباناں بدل گئیاں تحریفات ہو گئیاں جناب عیسیٰ علیہ السلام نے جڑا خطاب فرمایا سی اج انہاں
نے اس زبان نو کنورٹ کر کے انگلش کے اندر انگریزاں نے اپنے پڑھنے واسطے جڑیاں کتاباں بنائیاں باب نمبر 72 کے اندر الفاظ موجود نے اپنے اپنے خادماں تے اپنے حواریاں نو اپنے امتیاں نو جمع فرما کے فرمایا جی میں وہ الفاظ پڑھ کے سنا دینا Verily I say to you the moon shall minister sleep to him in his boyhood and when he shall be grown up he shall take her in his hands. The word beware of casting him out. Then said Andrew, Master, tell us some sign that we may know him. Jesus answered, he will not come in your time, but will come some years after you, when my gospel shall be annulled in so much that there shall be scarcely 30 faithful. At that time God will have mercy on the world, and so he will send his messenger over whose head will rest a white cloud. الفاظ پڑھ کے سنائے نہیں میں کوئی تواڈے اوپر اپنے علم دا روب چاڑن واسطے عبارت نہیں پڑھی میرا یہ طریقہ کار ہے الحمدللہ جے میں عربی عبارت دا حوالہ پیش کراں تے میں عربی پڑھنی ہے میں فارسی دا حوالہ پیش کراں تے میں فارسی پڑھنی ہے میں انگریزی کتاب دا حوالہ پیش کیتا میں انگریزی پڑھ دیتی ہے میرا صرف مقصد دسنا ہے وے ساڈے آقا کریم دیاں شاناں اج بھی اس کتاب وچ موجود نے حالانکہ کتاب بدل دیتی زبان بدل گئی لیکن اس کے باوجود جناب عیسیٰ علیہ السلام نے جی بات ارشاد فرمائی فرمایا میرے حواریوں سن لو میرے بعد جڑا نبی تشریف لے آ رہا ہے Verily I say to you the moon shall minister sleep to him in his boyhood. فرمایا جدو بچپن وچ اپنے پگوڑے وچ لیٹے ہون گے آسماناں دا چند لوریاں دے کے سلایا کرے گا. And when he shall be grown up he shall take her in his hand. فرمایا جدو جوان ہو جائے گے چند دا کنٹرول انہاں دے ہاتھ وچ ہوئے گا. جناب عیسیٰ علیہ السلام نے دو نشانیاں دسیاں اپنے حواریاں نوں تے اپنے بات ختم کر دیتی فرمایا میرے بعد وہی تشریف لے آنے والے نے میرے بعد وہی آنے والے نے 1,00,000 نبی انہاں دیاں بشارتاں دیندے آئے فرمایا جڑے آخری نبی دیاں بشارتاں دین والے نے انہاں ساریاں جو آخری میں ہاں تے میں تانوں اس نبی دیاں دو نشانیاں دس دتیاں نے آپ نے گل کر کے بات ختم کیتی آپ دا ایک شاگرد اٹھیا جدا نام سی اندریاس کہن لگا ماسٹر ٹیل اس سم سائن دیٹ Master tell us some sign that we may know him. کہنے لگا جناب استاد جی گل نہیں جلدی نہ مکاؤ جس نبی دی شان شروع کی تھی سانوں دیاں اور نشانیاں سناؤ ایڈی جلدی گل نہ مکاؤ کیا سرکار ماسٹر جی اتنی جلدی گل نہ مکاؤ سانو اس نبی دیاں ہور نشانیاں دسو Jesus answered he will not come in your time. آپ نے فرمایا اس نبی نے حالے تشریف نہیں لے آنی ساڈے آقا کریم جناب عیسیٰ علیہ السلام تو 571 سال بعد تشریف لے آئے فرمایا نبی حالے تشریف نہیں لے آنے گے کچھ ٹائم باقی ہے فرمایا بمشکل 30 بندے مسلمان رہ جائیں گے جدوں رب ذوالجلال اپنی مخلوق تے اپنی مہربانیاں دے دروازے کھولے گا فرمایا پھر اپنا آخری پیغمبر بھیجے گا تے فرمایا میں اس نبی دی تانوں ساریاں تو ایک مزید سونی تے نمایاں نشانی ایک ہور دس دینا کہنے لگے جناب وہ کیے فرمایا جدوں نبی اوورہڈ ہیڈ ول ریسٹ وائٹ کلاؤڈ جدوں وہ دھوپ وچ باہر نکلن کرنگے جدوں سورج دی گرمی وچ باہر نکلن گے رب کائنات ایک ڈیوٹی لگا دے گا ایک سبز رنگ دا برتن محبوب دے سر تے آ کے سایہ کریا کرے گا محبوب نو گرمی نہیں لگن دے گا محبوب دے سر دے اوپر بدل آ جائے گا فرمایا اس محبوب دی نمایاں نشانی ہوے گی یہ ساریاں نشانیاں ویکھیاں گئیاں نے تو ساڈے آقا کریم دی ایک نشانی کی ہے کہ جی آندے نے جی چلا گیا ایک بندہ انڈیا دا نہ پھر بڑا کہندے نے انڈیا دا بندہ گیا جی میں کیا پھر کی ہویا میرے آقا کریم جدوں معراج دی رات گئے نے کوئی دسے کتھوں تک گئے نے
میرے نبی نے تے 1400 سال پہلے اعلان کر دیتا ہو. میں کہا جناب مننا گے اسی تسلیم کران گے. سائنس ترقی کر گئی ہے, بڑی جدت آ گئی ہے. کوئی کہے گا میں آسمان تک گیا ہوں, کوئی کہے گا میں چند تک گیا ہوں, کوئی خلاباد کہے گا میں سورج تک ہو کے آیا ہوں, کوئی کہے گا میں پہلے آسمان تے گیا ہوں, میں 7ویں آسمان تے گیا ہوں. میں کہا سی اس نبی دے غلام ہوں جن نے 14 صدیاں پہلے اعلان کیتا ہے میں تے لا مکان تے گیا ہوں. میرے نبی نے چاند کو دربے کیسے کروں بیان میں ان کی نوازشیں, خیرات لینے آئے تھے سلطان بنا دیا, خیرات لینے آئے تھے میرے نبی نے چاند کو دربے کیسے کروں بیان میں ان کی عظمتیں, آقا تو نے تو پتھروں کو بھی کلمہ پڑھا دیا, تو نے تو پتھروں کو بھی کلمہ پڑھا دیا.